بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پنجابی ادبی بیٹھک دے اس نویکلے تے اچے تے سر کڈھویں پروگرام دے وچ تہاڈا میزبان حافظ امجد تہاڈی خدمت وچ حاضر ہے۔ تے اج اسی موجود ہاں پنڈ بھروکی چیمہ، تحصیل وزیر آباد، ضلع گوجرانوالہ، جتھے ساڈے اج دے اس خوبصورت پروگرام دے پروہنے نیں جناب چاچا جی محمد اعظم صاحب اور انہاں دے نال بھائی سعید صاحب اور انہاں دے نال بھائی تصور صاحب، جو سانوں اج خوبصورت کلام سنان گے۔ سپیشلی ریکویسٹ ہے انہاں اگے کہ تصوف جیہڑا عارفانہ کلام ہے، اوہ ساڈے سنن والے تک پہنچایا جائے۔ سو سارے دوستاں اگے ریکویسٹ ہے کہ اگر ایہہ ویڈیو اچھی لگے، ایہنوں اچھے کمنٹ دینے نیں، لائک کرنا ہے اور اس چینل نوں سبسکرائب کرنا ہے۔ سو میں امید رکھنا کہ تسی ایہو جیہیاں ویڈیو ویکھ کے جیہڑیاں مزید ساڈے تے ذمہ داریاں ودھا رہے ہو، کیونکہ جدوں کوئی وی چیز پسند کیتی جائے تے اوہدیاں ذمہ داریاں اس انسان دے موڈھیاں تے ہو جاندیاں نیں۔ سو میں امید رکھاں گا کہ انشاءاللہ تعالیٰ تہانوں ایہہ وی ویڈیو اچھی لگے گی۔ ساڈے اج دے ایہہ پروہنے جیہڑے نیں جناب محمد اعظم صاحب اور سعید چیمہ صاحب، بھائی تصور صاحب، میں انہاں تناں دا انتہائی شکریہ ادا کرنا کہ جنہاں نے سانوں قیمتی وقت دتا اور اج دے اس خوبصورت پروگرام دے پروہنے بنے۔ جیویں پنجابی دے میں روزانہ جیہڑی شاعری ہے اوہ پیش کرنا، تے اک غزل میں سپیشلی اختر ڈار صاحب دی پیش کر کے فیر انہاں دوستاں توں ضرور سناں گے۔ اختر ڈار صاحب کہندے نیں بھئی، الستو دے کدی قالوا بلیٰ دے لارڈ ویکھے نیں، اساں لوکاں فنا ہو کے بقا دے لارڈ ویکھے نیں۔ سزا دے طور آدم نوں خزانے عشق دے بخشے، خدا نے وی میری پہلی خطا دے لارڈ ویکھے نیں۔ ہلارے دے کے پلکاں دے میں اتھرو عرش نوں ٹورے، میرے نمکین ہونٹاں نے دعا دے لارڈ ویکھے نیں۔ میری روشن ضمیری دے ہر اک معصوم دیوے نے، تماچے کھا کے وی اتھری ہوا دے لارڈ ویکھے نیں۔ کدی دستار سی سر دی جو اج گل دا گلاواں اے، اساں ہر حال وچ رب دی رضا دے لارڈ ویکھے نیں۔ کسے نوں مان سی اختر ادا ہوئیاں نمازاں تے، پچھاں نوں پرت کے سورج قضا دے لارڈ ویکھے نیں۔ الستو دے کدی قالوا بلیٰ دے لارڈ ویکھے نیں، اساں لوکاں فنا ہو کے بقا دے لارڈ ویکھے نیں۔ میں سب توں پہلے ریکویسٹ کراں گا بھائی سعید چیمہ صاحب اگے کہ سانوں کوئی سائیں سردار صاحب دا کوئی شعر یا کوئی ہور کوئی وی عارفانہ کلام ہوندا ہے تے ضرور ساڈے سنن والے تک ضرور پہنچایا جائے۔ سائیں ہوراں فرمایا کہ بہو ایسی بہنی جیہدی پوے قیمت۔ واہ واہ۔ ایویں کی وچ شغل سرور بہنا۔ واہ۔ کتا نیکاں دی غار دے منہ بیٹھا، اوہدا کر لیا سی رب نے منظور بہنا۔ واہ واہ۔ تے اج جاری نیں نیک ہستیاں دے ذکر جتھے، واہ، اوتھے چاہیدا وچ سرور بہنا۔ واہ۔ کافی پین گے مل سردار سائیاں، شان عشق حضور پر نور بہنا۔ واہ واہ واہ، شان عشق حضور پر نور بہنا۔ واہ جی واہ۔ ایہہ جناب سائیں سردار صاحب ساڈے، ایہہ جس پنڈ اسی بیٹھے ہاں بھروکی، اسے تحصیل دا ہی پنڈ ہے ککا کہلو، جتھے انہاں دی رہائش ہے۔ اللہ دی ذات انہاں دی آخرت دیاں منزلاں آسان فرمائے۔ تے جی اعظم صاحب، تسی ذرا کوئی سائیں نال پچھو۔ ایہہ غور کریے جے کر اپنے آپ اتے، برا کسے نوں آکھیا ہی نہیں جاندا۔ واہ واہ۔ ایہہ غور کریے جے کر اپنے آپ اتے، برا کسے نوں آکھیا ہی نہیں جاندا۔ دسے صورتاں وچ فتور ایویں اصلی ویکھیا چاکھیا ہی نہیں جاندا۔ نہیں جاندا۔ تے باہروں جلوہ جے یار دا نہ دسے۔ جی۔ ایہہ باطن وچ وی اوہ پرکھیا نہیں جاندا۔ ہوندے تدوں گناہ سردار سائیاں، جدوں نفس نوں ٹھاکیا ہی نہیں جاندا۔ واہ واہ، جدوں نفس نوں ٹھاکیا ہی نہیں جاندا۔ واہ واہ، کیا بات ہے۔ تے ایہہ پہن گودڑی صدق صفا والی۔ واہ۔ کاسا لے کے آیا امید دا ساں۔ ایہہ کملی والیا تیرے دربار اندر میں تے منگت حسین شہید دا ساں۔ واہ واہ۔ زر دولتاں دی نہیں لوڑ آقا۔ واہ۔ ایہہ فانی جنس نہ مول خریددا ساں۔ ایہہ چھوٹا منہ تے گل سردار وڈی، طلبگار سرکار دی دید دا ساں۔ واہ واہ واہ، چھوٹا منہ تے گل سردار وڈی۔ واہ واہ، کیا بات ہے جی۔ تصور صاحب، تسی وی کوئی شعر پیش کرو گے جی؟ جی سعید صاحب، تسی جناب۔ ویکھیں ول اسمان پر ویکھ ایہہ وی، جی۔ توں پیر زمین اتے دھرے ہوئے نیں۔ واہ واہ۔ سوہنے ویکھ پر سوہنیا ویکھ تے سہی۔ جی۔ کئی کوجھڑے وی بڑے ای کھرے ہوئے نیں۔ واہ واہ۔ سکھی ویکھ پر سکھ دا سمجھ نکتہ۔ جی۔ سکھی اوہ جس دکھڑے جرے ہوئے نیں۔ جی۔ مانن اوہ بقا سردار سائیاں، جیہڑے پیار دی موت وچ مرے ہوئے نیں۔ جیہڑے پیار دی موت وچ مرے ہوئے نیں۔ واہ واہ واہ، کیا بات۔ جاگ لا سرہانے جو ددھ رکھن۔ واہ۔ جاگ لا سرہانے جو ددھ رکھن۔ ددھ رکھن، کدی ہوش وسار نہ ستیاں نیں۔ واہ واہ۔ تے سرگی اٹھ کے ریڑکا پاونا، ایسے فکر دے وچ ایہہ پرتیاں نیں، ہوندا اوہناں نوں فیر نصیب مکھن۔ واہ۔ ایہہ سیجوں وقت دے نال جو اٹھیاں نیں، جی۔ امر من سردار اوہ پار ہوئیاں، اوہ بے امریاں کھاندیاں جتیاں نیں۔ واہ واہ واہ، بے امریاں کھاندیاں جتیاں۔ جی، صحیح گل۔ اک گل تے سجنا دس مینوں، جی۔ کیہڑے مسلک نال اتفاق رکھنا اے؟ واہ واہ۔ نہا دھو کے کڈھ کے چیر ڈنگا، واہ۔ نالے پائی توں چٹی پوشاک رکھنا اے۔ واہ واہ واہ۔ دھو کے عرقاں گوڈے تے منہ متھا، واہ۔ نالے منہ وچ پائی توں مسواک رکھنا اے۔ واہ۔ ایہہ کتھوں دا انصاف قصور مندا، کھوہ پلیت تے اولوں توں پاک رکھنا اے۔ واہ واہ واہ۔ سائیں ہوری لکھدے نیں، عشق لا یا موت لاہوت راہی، پہلاں موت دے زہر نوں پھکدا اے۔ واہ واہ۔ تیراں خنجراں ہیٹھ یقین محکم اتے سولیاں دے عشق ٹنگدا اے۔ واہ۔ چخا اگ دی بیٹھ بلال حبشی۔ واہ۔ ایہہ جلوے نور حضور دے تکدا اے۔ عشق کھیڈ سردار دیوانیاں دی، عقل مند نہ پہنچ سکدا اے۔ واہ واہ واہ، کیا بات ہے جی۔ تے میں سائیں ہوراں دا ضرور میں وی کوئی سناواں گا کہ جیہڑی صبح دا حسن پسند آوے، واہ واہ۔ اوہ صبح دی شام وی ویکھیا کر۔ او جیہڑے پھل دی تازگی سنگھ ٹریا، اوہدا پرت انجام وی ویکھیا کر۔ واہ۔ شہنشاہی ایواناں دی کرن والے، خاک اندر غلام وی ویکھیا کر۔ سیج پھلاں دی اتے لیٹیاں تاجدارا، او قبرستان مقام وی ویکھیا کر۔ ورتن والیا سونے دے برتناں نوں، او کدی مٹی دا جام وی ویکھیا کر۔ کھا نعمتاں سدا سردار سائیاں، پر حلال حرام وی ویکھیا کر، حلال حرام وی ویکھیا کر۔ کرے اپنی مرضی دے کم جیہڑے، اوہ خدا نہ ہووے تے کی ہووے۔ واہ واہ۔ کرے اپنی مرضی دے کم جیہڑے۔ ایہہ کم جیہڑے، اوہ خدا نہ ہووے تے کی ہووے، سنے جوڑیاں عرش تے چڑھ جے جیہڑا، مصطفیٰ نہ ہووے تے کی ہووے۔ واہ واہ، واہ واہ۔ ایہہ نعرہ مار کے خیبر دا قلعہ پٹے، واہ۔ علی شیر خدا نہ ہووے تے کی ہووے، جگ آکھدا ناطق قرآن جنوں، شاہ کربلا نہ ہووے تے کی ہووے۔ واہ واہ، کیا بات۔ جنوں ویکھیاں کنب جے جان جاما، جی۔ اوہ بلا نہ ہووے تے کی ہووے، جنوں کھادیاں ہون فرار مردا، اوہ دوا نہ ہووے تے کی ہووے۔ واہ واہ، کیا۔ راہوں بھلیاں نوں جیہڑا راہ پائے، جی۔ اوہ راہنما نہ ہووے تے کی ہووے، جیہڑا آکھ کے آونا نہ آوے، بے وفا نہ ہووے تے کی ہووے۔ واہ واہ واہ۔ منظور جیہدی اکھ وچ شرم دا نہیں ماسا، اوہ بے حیا نہ ہووے تے کی ہووے۔ واہ واہ واہ، اوہ بے حیا نہ ہووے تے کی ہووے۔ اج دا اک خوبصورت پروگرام، جیہڑے ساڈے سپیشلی پروہنے بنے، حاجی اعظم صاحب، بھائی سعید چیمہ صاحب، بھائی تصور صاحب، اور اج دی ایہہ بیٹھک بھروکی چیمہ، تحصیل وزیر آباد، ضلع گوجرانوالہ۔ ان شاء اللہ تعالیٰ اگلے پروگرام نوں خوبصورتی دے نال پیش کرن واسطے تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ اگلے پروگرام تک اجازت دیو۔ بہت مہربانی، بہت شکریہ۔ السلام علیکم۔ اللہ حافظ۔